مشک آئی عباس نے موڈے چو مشک لہائی ہے انج سینے تلے چھپائی ہے مت کوئی تیر میری مشک وچ نہ لگ جاوے عباس انج مشک تے جھکے آندے ہیں اجا مشک آندے بچیندے ہیں یا اللہ لعنت کرے حکیم بن تو فیل کمینے تے اس بے غیرت نے وار کیتا ہے غازی دا سجا بازو قلم ہویا ہے جدا بازو زمین تے آیا ہے بازو دے پاسڑے کے فرمے دل تو سکینہ دا صدقہ مشک دے ڈورے عباس نے کپے بازو جپا دن اللہ لعنت کرے ورکا بنو فل کمینے تے سوار کیتا ہے غازی دا کھبا بازو قلم ہویا ہے اینو بازو زمین تے آیا ہے بازو دے پاسڑے کے فرمے دل تو اصغر دا صدقہ مینو ممبر دی قسمے عباس مولا نے مشک دے ڈورے منہ دے وچ پائے نا اجا مشک دے بچے دے آئے یا ایک بے غیرت نے ایو جا تیر مارا ہے جڑا مشک چ لگا ہے مشک تیر دا لگنا ہا پانی لڑ پیا ہے مینو ممبر دی قسمے کمالیا لیا پانی نہیں لڑیا عباس دی 32 سال دی محنت لڑ صدقے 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 زارا جائیں تیرا پرسا قبول فرماوے نا گھوڑے دی گردن لال کئیلے سر نو سجے جھڑکا دے دینا کئیلے کھبے جھڑکا دے دے جدا غازی دیا کہ جو تیر نہیں نکلیا عباس رکا بچو پیر کٹینا قبول فرماوے نے بسم اللہ کرا ظالمہ دے ماریو زینب دا مانی ایڈے زور دے نال عباس سارے چ گرج لگا ہے غازی زیل تے سبل نہیں سکیا گھوڑے دی ریل تے کئی لے سجے ڈلوے دین کئی لے کھبے ڈلوے دین عباس مولا نے اپنی وفادار سواری دے نال گل کیتی ہے سیدہ دا گھوڑا کوئی نہیں سوار بازوان دی دیکھ دلا دن میرے بازو ہن کوئی نہ بیرا بیرا دی کمر دزور ہوں دے سامنے دیکھ ٹپے تے کھڑے زہرا دلال سیدہ دے میں آؤ کھلا سامنوں بیرا آؤ کھلا دا نوے کھے سیدہ دے جتنا جلدی ہو سکدئی میں نوں حجوم آلے پاس وجلا عباس مولا دی وفادار سواری حجوم دو رخ بدلیا ہے امام امام ہوں دے بیرا درا دا سمجھے زہرا چڑھ دے تے رو کے آدھے
جو چادر